عرش والا رب فرمے دے کلو نفس بما کسبت رہینۃ فرمائنے جو بھی جاندار ہو سے دہاڑے قیامت دے ہر کوئی دیونے دار ہو سے اکھے قدہ اکھے جدل من الملک اليوم دی پکار ہو سے کرسی تے واحد قہار ہو سے ساری مخلوق پیش سرکار ہو سے ہوئے لے رب دے طرفوں پکار ہو سے دسو دنیا والے آج ملک قائدے تے ملک قائدے اور دنیا وچ جتنی فتور ہا سارا ملک تے ملک دا غرور ہا یا لڑ دے ہاوے ملک دے فتور نال یا لڑ دے ہاوے ملک دے غرور نال آج پیش تھے کھڑو دربار غفور نال دسو ہاں آج ملک تہاڈا یا میں اللہ دے آج ملک تہاڈا یا میں اللہ دے سرکار فرمے دن جڑا اللہ سیندے طرف ہوئی ہاں پکار ہو سے ساری مخلوق جواب دے من کنو لاچار ہو سے فرمائنے وڈے وڈے جتنی فرعون نمرود وڈے بادشاہ کافر گزرے فرمائنے کہیں دی جورت کہنا اسے جو کوئی جواب چلے فرمائنے علیہ سنتے نبی علیہ سن او بھی نفسی نفسی بکرے سن جڑا کئی جواب ڈانڈے سن رب سی خود فرمے سن للہ الواحد القہار او لوگو آج اکھی کھول کے دیکھو وہ ملکی میں اللہ دے آج ملکی میں اللہ دے سبحان اللہ وہ مسلمانوں وہ جہاں آمنے یا کہنا ہر تو میں تا بھول گیوں تے رول گیوں کوٹ دا گھوٹ خواجہ غلام فریسی رحمت اللہ علیہ جہندے عرص تے ویندی جہندی نسبت والا فریدی رمال گل وچ پیندی اوہے روندے بیٹھن موت کو یاد کرتے نیر وہیندے بیٹھن بیٹھے آدن رات قبر دی حشر دا سر تے کڑکم باری بار گندڑی عادت گندڑے فیلو توبہ توبہ لکھ لکھ بار آمین یاد گناہ پرانے پٹ پٹ روازار میں مسکین فرید ہتینا قومن کون اتارن پا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ فرمائنے جو بھی جاندار ہو سے ہر کوئی اپنے عملے وچ دیونے دار ہو سے یارو ہو دی آمنا یا نہیں آمنا لیکن قسم رب دی جیرا ہوں دیہاڑے کنو ڈر ویندے آنکھو ڈوہے جہانے وچ تر ویندے مسلمانو یار